السلام علیکم ویوار، میں محمد سجاد تے تساں دے پے یوٹیوب چینل ایس سندیلا ویلاگ۔ امید کرے نا تساں سارے خیر خیریت نال ہو سو، میں بھی ٹھیک ہاں اللہ تے فضل تے کرم دے نال۔ تے ویوار، اج دا مزے دا ویلاگ شروع کرن تو پہلے تساں سارے چینل کو سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو تاکہ ساری آونے دی ویڈیو تواڈے تک آسانی نال پہنچ سکے۔ اے فصل دے دے پیو، اے تو کو بظاہر نظر آندا پیو سی بھائی، اے کماند، اے کماند کہنی، اے جوار اے جیڑی کہ نویں آئی ہوئی اے۔ ای موسم دے وچ ماشاءاللہ بڑی سونی اے، ہنالا ہوے یا سیالا ایندا کلر ماشاءاللہ ایویں پیور رہندے، سبزا ہر ویلے ہرارا رہندے۔ تے اے ہن اساں کڈھیندے پئے ہیں، ای کو ڈیدے پئے ہیں، اے ڈیدے پیو، اے جوار اے جانوراں واسطے کو کپیندے کھڑے ہیں۔ تے ہن ای کو اج نویں آلو گھدی کھڑے ہیں، کیونکہ ساکو دا پتہ کہہ نہیں نا ایتھاں وچ ماشاءاللہ کچھ دوست رہائی پئے۔ تے اتھوں کپن آئے کھڑیا سے، تے کیوں نہ اساں آ کے ویوراں کو دکھاؤں جا بھئی نا کتھوں بیجا منگوائے تے کیویں گھنن، کیویں ملیے، کیا ایندی اوسط اے۔ اوسط مراد اے اساں کو ٹال تے دیونا کہ نہیں، اساں آپ ماشاءاللہ جانور رکھے ہوئے ہیں تے وزن ہی آدھن ماشاءاللہ بہت زیادہ ہے۔ بزرگ چاہیے ودن سے کپیندے کھڑے ہیں تے انہاں کو ایندے فائدے پوچھے سے، تو مزید ہی پوچھتے ہیں یا دسا دینا بہتر تو گال ہے بھی بندہ پوچھنے والے دیتے پہ ماشاء اللہ سی۔ یہ بزرگ کھڑے سارے سی، یہ کپے دے پہ جوار تھی، میں کام کے سلسلے نال وہدا پیا امی، تو میں کہ یار دیکھ میں کہڑی ورائٹی کی جوار ہے۔ یہ کافی کافی لوگ آتے ہیں بھائی کوئی جانور نہیں کھانے، کمان کی کار ہے تو نہیں نہیں یار یہ ماشاء اللہ اچھی ہے، کوئی کمان کی کار نہیں، شکل ہی میں نظر آتی ہے، جڑے نیڑے آسو ماشاء اللہ اچھی فصل ہے۔ اندے وچ کہیں قسم دا کوئی ڈاؤٹ کہ نہیں، جانوراں واسطے فائدے مند ہے۔ اور ای موسم دے وچ حقیقت گال ہے سوائے برسین دے سارے علاقے دے وچ بھی اگا کہیں نہیں ہوندا۔ ہن ایک راہ دیو ہنالے، اگر برسین مک ونجے بئی جوار دے چھٹے جاں تک یہ فصل تیار ہے بالکل، ای کو جویں مرضی کھواؤ کھڑے یہ نہیں مکدی۔ تے جانور بھی ماشاء اللہ خوشحال رہے ویندے، ایک فصل مکی بئی لا دیتی، بئی دے تیار تھے تے یہ پلو تیار ہے، ای کو سکون نال اپنا کھواؤ، ٹینشن نہ تھیوے۔ دے دے پے بزرگ کھڑے تو انہیں کو پوچھتے ہیں پتہ نہیں گال کریں دے ہیں یا نہیں کریں دے ایسا ہی اندر بیج دا سا کو دساو چاہ بے تو ساں کتو گھنا یا بے تے کیمیں ملی آئی یہ کتنا ایک کڑے جو لگ دے یا وی گھیچ یا مر لے کیا اندر حساب ہوں دے یہ مسئلہ چار ایک مرنے لگ دے سی چار مر لے ایک کڑے جو چار مر لے سی ایک کلے جو لگ سی تے ماشاءاللہ سونا بیج آئے کیونکہ اندر فصل دے چار مر لے تے کوئی پیسے تے کہیں نہیں زیادہ زیادہ مر لے 3000 نال مل وے سی 12000 ਦਾ ਲੱਗ ਵੇ ਸੀ ਤੇ ਜਿਹੜੇ ਕਿਲਾ ਬਣ ਵੇ ਸੀ ਨਾ ਮੈਂ ਦਊਂ ਕਿਲਾ ਦੀ ਸ਼ਾਨ ਦਿਖਾਏ ਕਿਆ ਉਹਦੀ ਸ਼ਾਨ ਹੋ ਸੀ ਤੇ ਇਹ ਕਿਤਨਾ ਤੁਸੀਂ ਰਾਈ ਖੜੇ ਵੇ ਹੁਣ ਇਹ ਮਸਬ ਰਾਈ ਖੜੇ ਹੈ ਕਿ ਕਟ ਹੈ ਕਿ ਕਟ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਹੀ ਹੈ ਕਿ ਕਟ ਰਾਈ ਪਨ ਸੋਹਣਾ ਘਾ ਖੜੇ ਹੁਣੀ ਮੌਸਮ ਦੇ ਵਿੱਚ ਜੁਆਰ ਖਵੇਂਦੇ ਖੜੇ ਦਸੋ ਇਹ ਮੌਸਮ ਸਿਰੇ ਬਰਸੀਨ ਹੁੰਦੀ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਹੈ ਸਹੀ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਵਿੱਚ ਫਸਲਾਂ ਆਈਆਂ ਪੈਣ ਤੇ ਜਾਨਵਰਾਂ ਦੀਆਂ ਆਸਾਨੀਆਂ ਪੈਦਾ ਥੀਆਂ ਜਾਂ ਅੱਛੇ ਗੱਲ ਸਹੀ ਅੱਛਾ ਕੀਤੀ ਖੜੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰੇ ਹਰ ਵੇਲੇ ਫਸਲਾਂ ਇਵੇਂ ਹਰਿਆ رامن جی ہاں ہریاں رامن تے خوش باہر رامن تاکہ کسان تے جانور واسطے بھی آسانی پیدا تھی وے مول کوئی چیز نہیں گھندی جڑا حال مہنگائی دے لے دے پے ماشاء اللہ سونی فصل ہے اے میرا ایک نال ہمسایا آیا کھڑے او کھوتی دے چڑھیا ودا اے موٹر چل دی پی تے دے دے پے اے ڈر کول پیچھے بجدا پے پیچھے لکیا کھڑے بزرگ تھے آ دے سی میری ویڈیو نہ بناؤ میں کیوں نہ بڑھاؤ میں کھوتی بھی چلیا بتا یار یہ کہڑی گال اللہ خیر کرے جانوروں کا گاہ چاونی پہنتا پہ تو اللہ معاف کرے کہڑا کوئی دن آلو کرے نہ پہ دکھیں دے ہیں تو آپ کو لکنا تو کھڑے بڑا تو کو دکھیں دے ہیں کھوتی ہی دی دے دے پہ ہو یہ ہی دی کھوتی کھڑی ہے ہون بھی بارو کبڑی گئے وہاں